وزیراعظم شہباز شریف نال Chairman Joint Chiefs of Staff Committee General Sahir Shamshad Mirza دی الوداعی ملاقات۔ وزیراعظم نے جنرل ساحر شمشاد دی پیشہ ورانہ صلاحیتاں تے خدمتاں دی تعریف کیتی۔ دوجے پاسے وزیراعظم دی زیر صدارت جناح میڈیکل کمپلیکس دے بورڈ دا اجلاس۔ جناح میڈیکل کمپلیکس دے علاج معالجے دے سارے مجوزہ مراکز اتے کم تیز کرن دی ہدایت۔ افغان سرزمین توں اک واری فیر پاکستان وچ دہشت گردی۔ پشاور وچ فیڈرل کانسٹیبلری ہیڈکوارٹرز اتے حملہ ناکام، تن خودکش بمبار مارے گئے۔ حملہ آوراں دی شناخت ہو گئی، تنوں افغان باشندے نکلے۔ حملے وچ تن ایف سی اہلکار شہید تے 11 زخمی ہوئے سن۔ شہید تن اہلکاراں دی نماز جنازہ F C headquarter ground which ادا۔ وزیر اعلیٰ کے پی، کور کمانڈر پشاور، آئی جی ایف سی تے ہور افسراں دی شرکت۔ دہشت گردی دا مقصد پاکستان دا امن خراب کرن توں سوا کجھ نہیں۔ شہید ساڈا فخر نیں، اوہناں دا خون کدے ضائع نہیں ہون دیواں گے۔ وزیر اعلیٰ کے پی سہیل آفریدی دی میڈیا نال گل بات۔ پولیس تے سی ٹی ڈی لئی جدید ہتھیار خرید رہے ہاں۔ وزیر اعلیٰ دا لیڈی ریڈنگ ہسپتال دا دورہ، دھماکے دے زخمیاں دی عیادت کیتی۔ ایہہ ضمنی انتخاب نہیں، ریفرنڈم سی، جیہڑا نون لیگ نے جت لیا۔ پی ٹی I نے قیدی نمبر 804 دے ناں اتے الیکشن لڑیا تے ہار گئے۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا اجلاس توں خطاب، آکھیا، اج نہ فیض حمید اے، نہ اوہ جج جیہڑے ایہناں نوں جتواندے سن۔ پی ٹی I دا الیکشن دا بائیکاٹ دی گل کرنا منافقت اے۔ پی ٹی I دے خلاف درج مقدمات یکجا کرن دی درخواست دی بحالی the case. Lahore high court نے بانی پی ٹی I دی پٹیشن بحال کر دتی۔ رجسٹرار آفس نوں پٹیشن 25 نومبر نوں سماعت لئی مقرر کرن دی ہدایت۔ عدالت بارے منفی ریمارکس کیوں دتے گئے؟ چیف جسٹس دا وکیل انتظار پنجوتھا کولوں استفسار۔ جے غلط گل کیتی گئی اے تاں میں اپنی غلطی دا اعتراف کرنا چاہیدا اے۔ عدالت نے انتظار پنجوتھا نوں روسٹرم چھڈن دی ہدایت دتی۔ یوٹیوبر ڈکی بھائی دی ضمانت منظور، عدالت دا 10 لکھ روپے دے مشنقے جمع کران دا حکم۔ سعد الرحمن عرف ڈکی بھائی رہائی لئی لاہور ہائی کورٹ نال رجوع کر چکے نیں۔ جسٹس شہرام سرور چوہدری نے درخواست اتے سماعت کیتی۔